جڑے حضرات کھڑے ہوئے تھے اگر بیٹھ ہی وہ تو ایک گال سننا بڑی سونی اگر مزہ نہ آیا وال اٹھی کھڑا ہے ماشاءاللہ مزہ نہ آیا وال اٹھی کھڑا ہے ایک دفعہ میں بے بنوں حضرت شیخ اتنی بڑی سونی بہار لکھاں دے حساب نال توالی محبت واسطے اتنا بڑا خرچ کرنا تساں باب حضرت شیخ فرمیندے پن سجے پاسو آ ونجو اون پاسو آپ تشریف گھنو ماشاءاللہ ایک دفعہ بے ونجو ماشاءاللہ حضرت ڈیرہ اسماعیل خان دا ایک بندہ کراچی گیا 15 سال پہلے 15 سال بعد ایک بندہ انہیں پیچھو والا بیا کراچی گیا جڑا بندہ پہلے گیا کھڑا ہوں پوچھا ہوا میں کوئی ایڈ سا ڈیرہ اسماعیل خان کوئی ترقی کی تھی ہے یا اتھا ہی کھڑے وہ وقت ڈیرہ دا بڑی ترقی کر گئے بڑے سڑکاں بن گئے بڑے پلازے بن گئے بڑے بڑے گڈیاں ماشاءاللہ وہ بندے آکھے میں کوئی ایڈ سا ڈیرہ اسماعیل خان لے چاہے بسکٹ بورڈ دے کھاندے کھانے گیا ہوئے چھوڑ لی تنے کام وہاں کسی اور دا چاہے بورڈ دے کھاندے کھڑن وہاں کہ وال کہیں ترقی کی تھی 15 سال پہلے ہی بورڈ دے کھاندے کھڑے ہونی بورڈ دے کھاندے کھڑن تو ساں اگر نظم و ضابط پچھلے جلسے کو زیادہ کریں دے پہوے دا وال ترقی کی تھی بیٹھے ہوئے اگر کہنی وے کریں دے پہوے دا وال تھوڑی جی ترقی کرو یہ باب سامنے علیہ سیٹ تو تے آونجن حضرت شیخ ہی فرمے دے پن ماشاءاللہ نظم و ضابط سونا بنوے سی ایک مرتبہ سونے محمد دو تے ٹھر کے ثواب دنیات نال درود پاک تے پڑھو الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى وصلی اللہ تعالی علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا وقال الله تعالى في مقام آخر وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وقال النبي صلى الله تعالى عليه وسلم مروا أبا بكر فليصلي بالناس أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ثواب دنیات نال درود پاک پڑھو جاؤ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم علی اندے قرب کمال دا کیا یا کھان جے کو مل گئے پیار محمد دا جڑا بندہ سریکی بھی سمجھ دے نبی دے پیار نال پیار بھی کریں دے وہ بندہ ہاتھ بلند کر گیا کہ سبحان اللہ ایک تحفہ سنا ہوا کہ ان دے قرب کمال دا کیا یا کھان جے کو مل گئے پیار محمد دا ان دا ملک کائنات نے پا سکدے جڑا ہے خبدار محمد دا وجند درتے ٹر سرکار ونجن اکمن دلدار
محمد دا او اجوی ہن حماد کٹھے جل دیکھ مزار محمد دا کہ الحمد کنو والناس تائیں ہے سارا شان محمد دا میں کوڑ نہیں آدھا سچیا تھا پڑھ دیکھ قرآن محمد دا وجہ دی خاطر ہے کائنات بنی ہے سارا جہان محمد دا پڑھ پاک درود محمد دے منخر فرمان محمد دا کہ جیندے مونڈے نبوت سواری کرے ان کو صدیق مدنی دا یارا قدر حکم جیندے دے کمبدی زمین تھم ونجے ان کو فاروق اعظم جری قدر و جیندہ عجوی اکونٹے مدینے اندر ان کو اہل محبت غنی قدر و جیندی جرت دی خیبر گواہی دے بے ان کو سنیاں دا مولا علی قدر کہ میرا جدا دھم دھامہا حوران دا چرچا آمہا جبرائیل خات غلامہا بلغ العلا بکمالہ دھمہ پیجاں ملکان دے وچ ہو کے ملے فلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت دجا بجمالہ جگڑا جو سیندے در گیا جگڑا گیا او تر گیا پر جو سشکدہ مر گیا حسنت جمیع خصالہ و ابو جہل مٹھی وچ کنکریاں با آنکھیں محمد ایدسا کنکر مٹھی وچ بول پہ صلو علیہ وآل ہن محبت نال درود پاک تے پڑھو تاکہ منہ میٹھا تھی ونجے رب راضی تھی ونجے اونچی آواز نال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے انتہائی واجب الاحترام قابل صد احترام بھیراوو دوستو بزرگو ملک و ملت عظیم دینی درسگاہ مدرسہ جامعہ عبداللہ بن مسعود دا سالانہ عظیم الشان اجتماع شیخ الحدیث و تفسیر استاد العلماء ولی کامل پیر طریقت رہبر شریعت حضرت اقدس سر مربی سر محسن سر مشفق حضرت علامہ مفتی حبیب الرحمن درخواستی صاحب دامت برکات العالیہ اور میرے بہت ہی محسن دوست پیر طریقت برادر محترم حضرت مولانا رحمت الرحمن درخواستی صاحب استاد العلماء حضرت علامہ نسیم احمد صدیقی صاحب اور جید علماء جڑے اس سال الحمدللہ جنہاں دی دستار بندی ہو چکی ہے خاص کر میرے برادر محترم مولانا جواد الرحمن درخواستی صاحب اللہ انہیں جوانہ دی عزت عظمت کے اندر برکت عطا فرماوے میں اتنے بڑے عظیم اجتماع دے اندر اپنی حاضری کو الحمدللہ شرف سمجھدا اور محمد دے پہلے یار حضرت ابو بکر صدیق کی محبت عزت عظمت شان دے حوالے نال چند جملے لیونا چاہنا یقیناً صدیق تے نوکر بیٹھے ہو ایک مرتبہ محبت نال مسکرا دے آخوتا سبحان اللہ او لوگوں میرے نبی دے دیوانوں مستانوں پروانوں میرے کملی والے پیغمبر محمد کریم دا پہلا یار دیکھو دنیا حضرت ابو بکر صدیق دیئے اج یار دنیا دندر تیرے یار بھی ہو سن میرے یار بھی ہو سن تے کو تیرا یار پیارا لگ دے میں کو میرا یار پیارا لگ دے تے کو تیری سنگت پیاری لگ دیے میں کو میری سنگت پیاری لگ دیے تے کو تیرے رشتہ دار پیارے لگ دل میں کو میرے رشتہ دار پیارے لگ دل لیکن او میرے خان پر دروشن ضمیرو میرا ایمان میرے اکابر دا ایمان میرا ایمان میرے مسلمان بیرامہ دا ایمان میں تیار جگہ جگہ دوتے آدھا
دا لوگو کہ یار کی میں چن نال تارے سونے لگ دن ایمیں میرے محمد دے نال میرے محمد دے پیارے بھی بڑے سونے لگ دن اللہ دی قسم جا دیا دا لوگو میرے کملی والا پیغمبر محمد کریم دا پہلا یار حضرت ابو بکر صدیق دے میں کو دنیا دے اندر ترائے چیزاں زیادہ پسند پہلی چیز میں کوئی زیادہ پسند ہے نظر میں صدیق کی ہوئے چہرہ کملی والے پیغمبر محمد کریم دا ہوئے میں دے دھرے ونجا اے چیز میں کو زیادہ محبوب ہے واللوگو غار کی رات صدیق کی جھولی دے اندر میرے کملی والے پیغمبر محمد کریم دا چہرہ مبارک ہے صدیق کی جھولی مبارک ہے صدیق تلے دے دے میرے نبی دا چہرہ نظر آن دے میرا نبی ہوتے دے دے صدیق دا چہرہ نظر آن دے واللوگوں میں دھرانا کہ میں حسد کے صداقت صدیق تو ونال مدنی دے یاری نبھیں داری گے وسوئی سجنی رکھی گھر اپنے دے وچ پیش مدنی کو جا کے کریں داری گے وچا کے مدنی کو صدیق موڑھاؤں تے گھنٹے وین داری گے گھنٹے آن داری گے اف تکنیکی تیغار شورو اندر ڈنگ موزی دے توڑے جھلیں داری گے ونال مدنی دے لائی یاری جو غش اون یاری دا پھل پلے بدھی پیے فرق اج تونی آجانی یاری دے وے ستا اج وی نبی سیندر اللہ آؤ لوگو میرے محمد دے غلاموں صدیق اکبر فرمینن دوجی چیز میں کوئی زیادہ محبوب ہے مال میں صدیق تاوے سنے نبی دے قدمہ دندر قربان کریں داما لوگو صدیق یار دیوار دوتے ختمار کے یار سوئی بدت علاج کریں دے تک او بھی یار سنے نبی دے فن دندر بن کے جمع کروا دے ماں والمیں آدھارانا کے دل اے جھیاں لائے دلدار سجاں دل جوئی دے چرچے نہیں مکدے وجائیں حق دی ہے تصدیق کیتی حق گوئی دے چرچے نہیں مکدے اے جا شامی یار دنال ستے یک سوئی دے چرچے نہیں مکدے اندے اپنے چرچے کیا حسن جندی سوئی دے چرچے نہیں یہ کچھ صدیق نال پیار ہے وہ ہاتھ بلند کر کے سبحان اللہ آؤ لوگوں میرے محمد غلاموں بلیار وقت گزرتا رہ گئے محمد نال صدیق کی یاری بڑی گہری ہے صدیق نبی تو جدا کہنی نبی صدیق تو جدا کہنی والیو جیاں وقت بھی آئے اللہ دا نبی موجود میرے کریم نبی دا یار موجود حضرت کرمہ کلمہ پڑھن وقت آندہ پہ ابو جال دا پترے اللہ دا نبی نے فرمایا میرے صحابہ اجا کرمہ کلمہ پڑھن وقت آندہ پہ اندے ابے دے خبال نال کوئی اشارہ نہ کرائے ابو جال دنانال کوئی اشارہ نہ کرائے حضرت ابو بکر صدیق موجود جرے بلے جملے سنے نے اکھانے بھی چوہاں سو جاری تھی روندے بیٹھن روندے بیٹھن روندے بیٹھن حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ نو موجود حضرت یار صدیق کیوں بیٹا رونے کیا بجائے حضرت ابو بکر صدیق آدھن یار ابو جال دے ظلم اتنا ظالم ابو جال میرے کریم نبی کو دکھیندہ رہ گئے رستے دے اندر کنڈے کھڑیندہ رہ گئے ظلم دے پہاڑ ترنیندہ رہ گئے لیکن کملی والا پیغمبر محمد کریم اج صحابہ کو بے فرمینن او میرے صحابہ اج ابو جال دا پتر کرمہ کلمہ پڑھن بتیاں دا پہ او میرے صحابہ کیوں جی اشارہ نہ کرا گئے کیوں جی گال نہ کرا گئے اور لوگو میرا کریم نبی میرا شفیق نبی میرا مہربان نبی غیر نال بھی پیار کرنے والا نبی اپنے نال بھی پیار کرنے والا نبی حتیٰ کہ دشمنہ دیاوان دوتے چادر بھی چھاون والا نبی کافرہ دی دھیاں دوتے یار اپنی کملی مبارک پماون والا نبی حضرت امہ خلیمہ دا استقبال فرماون والا نبی اپنی بھین دی فرمائے توتے قیدیاں کو رکھائی دیون والا نبی حتیٰ کہ طائف کی وادی دندر پتھر کھا کے دعاواں دیون والا نبی اللہ دی قسم جا دادا لوگو صدیق ہوئے دیکھو رب نے سلام بھیجن صدیق ہوئے جر عائشہ دا بابا بن گئے صدیق ہوئے
جے کو میرے کریم نبی نے مسلح دیتے صدیق ہوئے جڑا میرے کریم نبی دا سورہ بنے صدیق ہوئے جنے پچھو میرے کریم نبی نے نمازہ پڑھیں صدیق ہوئے جڑا یار غار بن گئے صدیق ہوئے جڑا یار مزار بن گئے صدیق ہوئے جڑا صحابہ دا سردار بن گئے صدیق ہوئے جڑا انبیاء تو بعد سب تو زیادہ عزت عظمت شان والا ہے صدیق ہوئے جڑا آج بھی میرے محمد دنال ہے صدیق ہوئے جڑا کل ہو دے کو سردوتے بھی میرے محمد دنال کڑا اسے والمایا درانا حضرتی محبت سارا گن کے ایک جملہ دیونا چاہنا تے اپنی گل مقامنا چاہنا کہ کائنات چباد نبیاں دے شیر لکھ روپے دے وے لکھ کوئی نہ دے وے سبحان اللہ سارے ہاتھ بلند کر کے آپ کو کہ کائنات چباد نبیاں دے صدیق دا رتبہ عالیے صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی وجہ کو سفار غزر وچ نال رکھا وہ کل کائنات دے والیے وہ جڑا نام صدیق تو ٹھردا ہے ان دے جسم جو خون حلالے بلکہ لوگوں میں تجارہ دارانا جڑا غصہ کرے ان کو جلالی آدر جڑا پیار کرے ان کو جمالی آدر جڑا حد پھیلاوے ان کو سوالی آدر و جڑا زیادہ سوچے ان کو خیالی آدر و جڑا باغ کو پانی لاوے ان کو مالی آدر و جڑا نبی دے یاران دے نبی دی آل دا احترام کرے ان کو دنیا دے اندر حلالی آدر زندگی باقی ملاقات باقی